الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لنريه من آياتنا صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ واصحابک یا حبیب اللہ الصلاۃ شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمت للعالمین۔ گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گزشتہ دو جمعۃ المبارک دے خطابات وچ تساں احباب نے معراج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے حوالہ نال کچھ قصص و واقعات سماعت فرمائے۔ احباب نے یاد دلایا کہ کچھ سال پہلے میں اسی مسجد رجب المرجب دے مہینے وعدہ کیتا سی کہ میں بشرط صحت و زندگی کسی وقت کسی جمعہ دے خطاب او مناظر بیان کرانگا جڑے شب معراج سرکار کائنات نے اپنیاں اکھاں نال ملاحظہ فرمائے۔ چنانچہ اج میں او وعدہ پورا کر دیا ہویاں، اسی عنوان تے گفتگو کرانگا۔ قرآن مجید فرقان حمید 15ویں پارے دی سورۃ بنی اسرائیل دی آیت نمبر 1 خداوند قدوس نے معراج دا سبب بیان کیتا لنریہ من آیاتنا۔ اسی اپنے حبیب پاک نو سیر تاں کروائی نریہ کہ اسی انہاں نو دکھائیے من آیاتنا اپنیاں نشانیاں وچوں کچھ نشانیاں، یعنی معراج دا سبب یہ سی کہ اللہ اپنیاں نشانیاں وچوں کچھ نشانیاں اپنے محبوب نو ملاحظہ کروائے دکھائے۔ اور دوسرے مقام تے سورہ نجم وچ اللہ پاک نے ارشاد فرمایا، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لَقَدْ رَأَى مِنْ آیَاتِ رَبِّهِ الْكُبْرَى۔ لقد تحقیق رآ انہاں نے ویکھیاں من آیاتی نشانیاں وچوں نشانیاں ربی ہی اپنے رب دیاں الکبرا وڈیاں وڈیاں تے بیٹے سب تو وڈی نشانی تے آمنہ دے لال نے
معراج دی رات اے ویکھی کہ او دا دیدار کیتا جدا دیدار کوئی کاری نہ سکیا. بلند آواز سے سبحان اللہ. لیکن میں جڑے مناظر بیان کرنے نے معراج شریف دے حوالے نال اے منظر کچھ جنت دے منظر ہونگے کچھ جہنم دے مناظر ہونگے اور بعض سیرت نگاراں نے اور محدثین نے بیت اللہ شریف تو بیت المقدس تک جاندے ہیں یعنی مسجد حرام تو مسجد اقصی تک جاندے ہیں زمینی اعتبار نال جڑی سیر ہے اس سیر وچ لکھیا ہے کہ سرکار کائنات دی چشمے نبوت تو پردے ہٹا دیتے گئے کچھ حقائق وکھائے کچھ مثالاں دے کے سرکار کائنات دی امت دے عذاب بھی دسے جزاواں اور ثواب بھی دسے. حضرات گرامی توجہ تے پیار نال فرمانے مصطفیٰ سماعت کرنا پہلا منظر جڑا بیان کرن لگا سنن ابی داود شریف دی حدیث نمبر 4878 پڑھن لگا. ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لما اریج بی مررت بقوم لهم اظفار من نحاس یخمشون وجوہهم وصدورهم فقلت من هؤلاء یا جبریل علیک السلام قال جبریل علیہ السلام یا رسول اللہ علیک الصلاة والسلام الذين يأكلون لحوم الناس ويقعون في أعراضهم أو كما دلال جناب عبداللہ دے شہزادے نے ارشاد فرمایا لوگو لما عریج بی جدو میں معراج کروائی گئی اس رات وچ ویکھیا جان والا منظر سرکار نے اپنے الفاظ وچ بیان کیتا. سرکار فرماندے نے مررت بقوم میں ایک قوم دے لوکاں تو گزریا میں ویکھیا لہم اظفار من نحاس اس قوم دے لوکاں دے ہتھاں دے ناخن وڈے وڈے نوکیلے تیز دھار خنجراں تے چھریاں تے چاقواں دی طرح پتل دے ناخن نے. سرکار فرماندے نے یخمشون وجوہہم وصدورہم او سیاہ نصیب لوگ او بدبخت لوگ او نصیباں دے مارے ہوئے رب دے تھتکارے ہوئے اپنے چہریاں نو پیتل دے ناخناں نال نوچ دے نے اپنے سینیاں اتے پیتل دے ناخناں نال لوندراں مار مار کے اپنے وجوداں نو لہو لہان کر رہے نے. سرکار فرماندے نے میں تڑپ کے آکھیا استغفر اللہ من ہؤلاء یا جبریل اے جبریل اس سیاہ بخت لوگ کون لوگ نے یہ تیرا نصیب لوگ کون لوگ نے. جبریل رو کے قدم چوم کے کہن لگا ہؤلاء الذین یأکلون لحوم الناس یا رسول اللہ اے او لوگ نے جڑے لوگاں دا گوشت کھاندے سن وَيَقَعُونَ فِي أَعْرَاضِهِمْ اور لوگاں دی بے عزتی کر کے جشن مناندے سن دوجیاں دی انسلٹ کر کے خوشی دا احساس انہاں دے رگو جاں وچ رگے جاں وچ اتردا سی دلو جاں وچ اتردا سی. حضرات گرامی اے گوشت کھان تو مراد اے نہیں کہ کچا گوشت یا کسے انسان دا گوشت پکا کے کھاندے سن بلکہ اے ایک اصطلاح ہے. آؤ قرآن کریم وچوں دساں گوشت کھان تو مراد کی ہے اللہ دا پیارا کلام 26واں پارہ سورۃ الحجرات دی آیت کریمہ نمبر 12 اللہ فرماندا یا
ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا فکرہتموہ واتقوا اللہ ان اللہ تواب الرحیم۔ اللہ ضمیر نو جھنجوڑ کے ارشاد فرما رہا ہے، اے ایمان والیو اجتنبو کثیرا من الظن، بہتے گمان نہ کریا کرو، بہتیاں بدگمانیاں تو اجتناب احتراز تے پرہیز کریا کرو۔ قبلہ جیوں دے بستے رہو، حضور تے نازل ہون والا رب غفور دا قرآن ضمیر دی عدالت دے بوئے تے دستک دے رہی ہے۔ اے مسلمانوں سن لو، بہتیاں بدگمانیاں چنگیاں نہیں جے ہوندیاں، ان بعد الظن اثم، اللہ فرماندہ ہے بعض بدگمانیاں تے گناہ دے درجے تک پہنچیاں ہوندیاں نے۔ میں تانوں اپنی زندگی دا ایک دل ہلا دین والا سچا واقعہ سنانا چاہواں گا۔ قبلہ اج تو تقریباً 12-13 برس پہلے میں ایک گاؤں وچ تقریر کرن واسطے گیا، جدو گاڑی گاؤں وچ انٹر ہوئی، پانی محفل دی حویلی دے گیٹ تک آئی، گیٹ کھلیا، حاجی صاحب نے آ کے مرحبا آکھیا، سینے لایا، دست بوسی کی تھی، نال تعارف کروایا، قبلہ اے میرا بڑا پرائے، اے میرے بڑے بھائی جان نے۔ اس بندے نے ایک ہاتھ نل میرے نل سلام لیا، میں آکھیا دل چ بدگمانی دا شکار ہو کے بڑا آکڑ خان بندہ ہے، بڑا متکبر مزاج بندہ ہے، غرور ایدی ایک ایک ادا تو پیا جھلک دا تے چھلک دے، ایک ہاتھ نل سلام لے رہا ہے، چلو خیر چودھری ہوئے گا تے کار ہوئے گا، آپاں تقریر کر کے اپنے رائے چلے جانے۔ حضرات گرامی دل وچ ایہی گلاں سوچدا ڈرائنگ روم وچ پہنچیا، کھانا لگ گیا، اچانک میری نظر جو اٹھی، میں اس بندے نو جدو سر تو لگ کے پیراں تک اچٹ دی جئی نگاہ دے نال ویکھیا، بابیو میں تانوں دس نہیں سکدا، پسینے نکل گئے، پتہ میں کی منظر ویکھیا میرے پترو، اس بندے دا سجا بازو ربڑ دا سی، کھبا بازو ربڑ دا سی، اس نے سجے بازو نل اکیلے ایک ہاتھ نل سلامتاں لیا، کیونکہ اس ہاتھ نل کم نہیں سی کر سکدا۔ میں سر تو لگ کے پیرا تک کپ کپا اٹھیا، اس بندے کولو بھی معافی منگی، اللہ کولو بھی معافی منگی، او دی بے بسی تے مجبوری سی، جدے تے میں تکبر تے غرور دا گمان کر لیا۔ اسی واسطے اللہ فرماندہ ہے ان بعد الظن اثم، بعض بدگمانیاں گناہ دی حد تک چلیاں جاندیاں نے۔ اللہ فرماندہ ہے وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا، کون سناوے بیٹے اے پیام قرآن کریم؟ اللہ فرماندہ ایک دوجے دیاں چگلیاں نہ کرو، اے ساڑیاں محلے دیاں خاندان دیاں بیبیاں بیٹے سارے محلے دیاں چگلیاں کر کے 2 گھنٹے تو بعد ہاتھ لا کے کہنے نانی بی بی میں اللہ کلوں بڑا ڈر نہیں ہے، چگلی تو اللہ بچائے، میں چگلی نہیں کر دی۔ اما چگلی دا تے ماں نہیں ہے وے، جیڑی گل تو کسے دے منہ تے کسے دے سامنے کریں او دا دل ٹوٹے، کنڈ پچھے کریں تے اے ہوئی تے غیبت ہے، اے ہوئی تے چگلی ہے۔ اللہ فرماندہ ایک دوسرے دیاں چگلیاں نہ کھاو، ایک دوسرے دی عیب جوئی نہ کرو، ایک دوسرے دی غیبت نہ کرو۔ اللہ دے قرآن دا پیغام سنیو، اللہ ضمیر دی عدالت دے دروازے دی کنڈی او دا کہر کھٹکھٹا کے کہہ رہی ہے جھنجھوڑ کے۔ اللہ فرماندہ ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا، لوگو تواڈے وچوں کیا کوئی بندہ یہ پسند کرے گا کہ اپنے مردہ بھائی دا گوشت کھاوے؟ فکرہتموہ، نہیں نہ کھاؤ گے،
کراہت کرو گے نا، قباحت ہوئے گی، نفرت کھاؤ گے نا۔ اللہ فرماندہ ہے کسے دی غیبت کرنا انجائیے جے میں یودا گوشت کھا لو۔ اللہ فرماندہ ہے ہن پتہ چلیا معراج دے منظر دا مطلب کی سی، او لوگ جنہاں نے لوکاں دیاں چگلیاں کیتیاں اللہ دی طرفوں فرشتے انہاں نو عذاب پہ دیندے نے، اور او اپنے آپ نو نوچ کھسوٹ رہے نے پیتل دے ناخناں نال۔ استغفر اللہ۔ اللہ فرماندہ ہے ساڈی رحمت دا دامن پھڑ لو، جو ہو گیا سو ہو گیا، آ جاؤ واتقوا اللہ، چغلیاں تو پرہیز کر کے، چغلیاں تو تائب ہو کے اللہ کو ڈر جاؤ، معافی منگو گے تے اسی کیڑا دامن رحمت چھڑانا ہے۔ ان اللہ تواب رحیم، او بے شک جیدہ کلمہ تسی پڑھ دے ہو، جیدے ہاتھ دے بنائی ہوئی تسی مخلوق، او سونا رب توبہ بھی قبول کرن والا ہے، رحم بھی فرمان والا ہے۔ جیوں دے رہو۔ گناہاں تو بچا مینو میرے مولا، میرے مولا، گناہاں تو بچا مینو مولا، میرے مولا، میرے مولا، میرے مولا، میرے مولا، میرے مولا، گناہاں تم بچا مینو میرے مولا، میرے مولا، معافی کر عطا مینو۔ ٹڈوں ٹڈوں دلوں آواز آوے، میرے مولا، مولا، میرے مولا، میرے مولا۔ اگر ممکن ہو سکے، اگر تواڈی آکڑ وچ، اگر تواڈی ٹور وچ کوئی کمی واقع نہ ہوئے تے دوویں ہاتھ انج کر کے کہو، میرے مولا، میرے مولا، میرے مولا، میرے مولا۔ تیرے بندیاں نو جے دے تو کدی تکلیف نہ ہووے، تیرے بندیاں نو جے دے تو کدی تکلیف نہ ہووے، او بندہ تو بنا مینو، ہائے میرے مولا، میرے مولا، بندہ تو بنا مینو، میرے مولا، میرے مولا۔ ظہیر احمد تیری ہر ایک دعا منظور ہو گئی ہے، ظہیر احمد تیری ہر ایک دعا منظور ہو گئی ہے، اے مجدہ ہن سنا مینو میرے مولا۔ اے اکھاں دے وچ چھل ملان والے اتھرواں نو علی دے پتر دا سلام ہوے، میرے مولا، میرے مولا، میرے مولا، میرے مولا۔
بہت شکریہ قبلہ میرے تے تواڈے کریم نبی دا سفر معراج پھر جاری ہو گیا اگے چلے آؤ سرکار دا براق اگے اڑیا اگلا منظر جڑا بیان کرن لگا انشاءاللہ چاس آئے گی تے بس آئے گی توجہ کرنا ذرا امام اجل امام ابن شاہین علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب الترغیب فی فضائل الاعمال جلد نمبر 1 صفحہ نمبر 151 حدیث دا نمبر 526 قبلہ اللہ عزت و وقار اور توقیر وچ اضافہ فرمائے جماعتی برادران ہمیشہ خوش رہو آؤندے بھی ہو تے جماعت دی شکل وچ آؤندے ہو تے جماعت وچ تے برکتاں نے جماعت چ برکت نہ ہوندی تے 5 ویلے دی جماعت ضروری کیوں ہوندے قبلہ حدیث دے الفاظ ملاحظہ حمل حضور جان عالم فرماندے نے رأیت رجلا من امتی میں شب معراج دے اندر میں چل دیاں اپنا ایک امتی بیٹھیا آئے ہائے ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو تو ایسی ہو سرور کائنات فرماندے نے میں اپنا ایک امتی بیٹھیا پل صراط تے چڑھن دی اور پل صراط نو پار کرن دی کوشش پیا کر دے یذہب احیانا ویہدو احیانا ویتعلق احیانا 500 سال دی چڑھائی 500 سال دی ہموار راہ 500 سال دی ڈھلوان راہ تلوار دی ننگی تلوار دی دھار نالو تکھا بال نالو ود کے باریک 1500 سال دا رستہ میرا امتی چڑھ دائے ٹر دائے چڑھ دائے ٹر دائے ڈگ دائے اٹھ دائے ٹر دائے ڈگ دائے ٹر دائے ڈگ دائے اٹھ دائے ڈگ دائے اٹھ کے ڈگ دائے ڈگ کے اٹھ دائے اور قریب سی لٹک جاوے اور جہنم دی باتی وچ لڑک جاوے ڈگ جاوے اچانک فجاءتہ صلاتہ علیہ جڑا ایک دن پیار نال محبت نال میرے اس غلام نے میرے اتے پڑھیا سی او درود آ گیا درود پڑھنا لیو کیا بات ہے تواڈی او درود آ گیا فاقامتہ علی قدمیہ وانقذتہ پہلے تے او دے پڑے ہوئے میرے درود نے آ کے او سہارا دے کے او دے قدماں تے کھلا ریا پھر انہوں باؤں پھڑ کے سہارا دے کے آسرا بڑھ کے پل صراط دا 1500 سال دا رستہ آنے واحد وچ پار کرایا ایمان نال دسو فریدی صاحب جے درود او جیدہ درود ایڈا مشکل کشائے او صاحب درود فخر پیغمبر داود اور محبوب رب ودود آمینہ دا شہزادہ کیڈا مشکل کشائے یا غوث اعظم ایک باری تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد تائیں تے پھر میں لکھے آئے مدینے کے والی حبیب خدا ہو تم پہ کروڑوں درود و سلام مدینے کے والی حبیب خدا پڑھنا ہے ہو تم پہ کروڑوں درود مدینے کے والی حبیب خدا ہو تم پہ کروڑوں درود و سلام تم ہی ہو امام صفِ انبیاء کہنا یار ہو تم پہ جدہ نصیب اچھائے وہ آواز بھی اچھی کر کے کہے گا ہو تم پہ تم ہی ہو امام صفِ انبیاء ہو تم پہ پاپی ہوں میں
اور بدکار ہوں تیرا ہوں اگر چہ گناہگار ہوں پاپی ہوں میں اور بدکار ہوں تیرا ہوں اگر چہ گناہگار ہوں نبھا لیجئے اے شہید و شرع او شالا بخت بلند ہو بھی آواز بلند کرنا ہو تم پہ کرو ہو تم پہ کرو تم ہی ہو امام میں صفِ انبیاء ہو تم پہ کرو صحیح رب تمہیں سے ڈرتا نہیں جب سے ہوا ہے یہ کامل یقین صحیح رب تمہیں سے ڈرتا نہیں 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 جب سے ہوا ہے یہ کامل یقین کہ دیدار ہو گا قبر میں تیرا ہو تم پہ کرو اللہ کرے کسی رات آمین آندہ لال آکے آکھے اٹھ میری امتیا وہ قبر چ ویکھن دی آرزو کرنا ہے اسی تینوں خواب چی درشن دینا اتھے بھی پھر رو کے کمیں ہو تم پہ کرو درود سلام مدینے کے والی حبیب خدا ہو تم پہ کرو ایک باری ساریاں نے مل کے کہنا میں اگلی تقریر کر رہا ہوں تم پہ کرو بابا جی بہت شکریہ سفر میرا لمبا تے وقت میرا تھوڑا گلنا میرے کل زیادہ ٹائم میرا مکی جا رہی ہے قبلہ اگلا منظر معراج سماعت کرنا امام اجل امام بغوی رحمت اللہ تعالی علیہ دی کتاب مستطاب شرح السنہ دی حدیث نمبر 4159 تلاوت کر کے سنامن لگا عبرت دا سبان مہیا کرن لگا قبلہ توجہ تے پیار نل ایک ایک جملے تے غور کرنا ہے انس ابن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رأیت لیلت اسری بی رجالا تقرد شفاہم بمقارید من نار فقلت من هؤلاء یا جبریل علیک السلام قال یا رسول اللہ علیک الصلاة والسلام هؤلاء الذين خطباء من أمتك يأمرون الناس بالبر وينسون أنفسهم وهم يتلون الكتاب أفلا يعقلون أو كما قال سرور کائنات ارشاد فرماندے نے سفر معراج اگے شروع ہو گیا حضور فرماندے نے ٹر دیا رأیت رجالا میں کچھ بندیاں دی جماعت ویکھی میں کچھ لوکاں نو ویکھیا تقرد شفاہم بمقارید من نار اگ دیاں کینچیاں دے نال انہاں دے ہونٹاں نو کٹیا جا رہا ہے فرشتے انہاں دے ہونٹاں نو اگ دیاں کینچیاں دے نال اگ دے کٹن والے اوزاراں دے نال کٹ رہے نے کتر رہے نے وہ بندے رولا پہ پاندے نے فقلت من هؤلاء یا جبریل میں پوچھیا اے جبریل اے تیرا بخت لوگ کھون لوگ دے جنہ دیاں زبانہ تے ہونٹا نو اگ دیاں کینچیاں نل کتریا جا رہے ہیں جبریل رو کے کہندے هؤلاء خطباء من امتی کا حضور اے توڑی امت دے خطیب لوگ نے ایو بے عمل واعظ تے بے عمل چرب زبان مولوی لوگ لے جڑے ممبراتے بیٹھ کے کچھ کہندے سل
گھر جا کے کچھ ہور کر دے زل جنہ دے فتوے اپنی ذات واسطے ہور زل پبلک تے لوکاں واسطے ہور زل سونیاں او بے عمل مولوی بے عمل خطبہ تے علماء نے لج پالا تڑی امت تے او بے عمل مولوی تے واعظین تے خطبہ نے یأمرون الناس بالبر جڑے لوکاں نو تے نیکی ول بلاندے سن نیکی دی تبلیغ کردے سن وینسون انفسہم پر جدوں اپنے نفوس اپنی ذات دی گل آندی سی بھول جاندے سن دوسریاں واسطے قانون شریعت اور اپنے واسطے اور لج پالا ایک قرآن پڑھتے سن افلا یاقلون قرآن وچ تہاڈے تے نازل ہونے والی کتاب چ انہاں نے نشانیاں نہیں سی پڑھیاں انہاں نے نہیں سی پڑھیا یا ایھا الذین آمنوا لما تقولون ما لا تفعلون ایمان والو جو تسی کہندے ہو کر کے کیوں نہیں وکھاندے لج پالا انہاں نے عقل کیوں نہیں کیتی انہاں نے کیوں نہیں سمجھ حاصل کیتی اج اے جہنم دی اگ دیاں کینچیاں دے نال زباناں تے ہونٹ کتروا رہے نے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ اللہ سانو بے عملی دی زندگی نہ دے وے جتنا علم ہے او دے تے عمل کرن دی توفیق دے وے قبلہ آمین اچھی آواز نال بولو اگلا منظر معراج سماعت کرنا میرے تے تواڈے کریم نبی دی حدیث مبارکہ پڑھن لگا سنن ابن ماجہ شریف کتاب التجارات حدیث دا نمبر 2273 پڑھن لگا عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم اتیت لیلۃ اسری بی بقوم بطونهم كالبيوت فيها الحجات يرى من خارج بطونهم فقلت من هؤلاء يا جبريل عليك السلام قال هؤلاء أكلت الربا أو كما قال لوگوں یہ تقریرہ کون کرے گا تے کون سنے گا میرا تواڈا فرض ہے کیونکہ ہن کسی نبی نے دنیا تے نہیں آنا سرکار دا امتی ہون والا سانو رتبہ ملے آئے اس عہدے دا فریضہ ہے اسی لوکاں تک کے حقائق ایک دوسرے بھینا پراواں تک پہنچائیے قربان جاواں سرکار فرماندے نے سفر معراج اگے شروع ہویا ٹردیاں اتیت بقوم میں ایک قوم دے قریب تو گزریا جملے تے غور کریو سرکار فرماندے نے بطونہم کالبیوت اونا دے پیٹ بیوت بیتن دی جمع البیوت گھر کمرہ نہیں کمرہ تے ادھے مرلے دا بھی ہو سکدے گھر جدے چ 20 کمرے بھی ہو سکدے نے 100 کمرہ بھی ہو سکدے مکان گھر دے لفظ استعمال کیتے سرکار فرماندے نے اونا دے پیٹ بڑے بڑے مکاناں دی صورت وچ بڑے بڑے مکان تے بڑے بڑے محلہ تے بڑے بڑے گھراں دی شکل وچ پھلے ہوئے اونا دے پیٹ اگلا جملہ سنیو اللہ منو تانوں معافیاں دے وے حضور فرماندے نے فیھا الحجات یرا من خارج بطونہم آر پار اونا دے پیٹاں دے منظر دس دینے پہ بڑے بڑے اجگر بڑے بڑے سپ بڑے بڑے اجدہے پیٹاں دے اندر موجود نے ڈنگ تے ڈنگ مار دے لے ڈس دے نے بندے رون دے نے کرلان دے نے میں پوچھیا جبریل بدبخت کھون لوگ دے عرض کی تہا اولائی اکلت الربا لج پالا اے توڑی امت دے سود خور لوگ نے غریب دی غربت دا مزاق اڑان والے لاکھ روپیہ دے کے 1.25 لاکھ دی ڈیمانڈ کرن والے 2 لاکھ دے کے 2.5 لاکھ دی ڈیمانڈ کرن والے اور لوگاں نو قرضے دے کے ودا چڑھا کے واپس منگل والے اللہ دے پیارے حبیب نو مخاطب کر کے جبریل رو کے کہندے لج پالا اے سود کھان والے لوگ نے اے سود کھان والے لوگ نے سودی بزنس مین سودی کاروباری لوگ نے میرے مصطفیٰ دی حدیث سنیو سنن ابن ماجہ شریف دی حدیث نمبر 2274
کر پڑھن لگا ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الربا 70 حوبا ایسرها ان ينكح الرجل امه او كما قال مل کے بولو استغفر اللہ اچھی بولو استغفر اللہ ترجمہ سنیو پتر کنے سننیاں نے تقریرات کنے سنانیاں نے میرا توڑا فریض ہے حضور ارشاد فرماندے نے الربا 70 حوبا اس سود والا کلا گناہ 70 گناہاں دے برابر ہے جنوں تو مزے نہ لے آکے اپنی تھی دا جہیز بنانا ہے پتر دی تعلیم تے خرچ کرنا ہے لوکاں دے چلے بجھا کے اپنے چلے جلان دی کوشش کرنا ہے سرکار فرماندے نے سودی نظام سودی کاروبار دا حصہ بننے والے ہو او لوگو سود کھان والے ہو ایک کلائی سود 70 گناہاں دے برابر ایکو گناہ ہے اگلا جملہ یا اللہ معافی دئی سرکار فرماندے نے ایسرها ان ينكح الرجل امه اپنی ماں نال کوئی بندہ نکاح کرے اس تو بھی بڑی برائی سود کھانا ہے کہتے میں نکاح دے لفظاں والی حدیث بڑی ہے کچھ کتاباں دیاں کچھ روایات وچ بابے او زنا دے لفظ بھی نے اوے اپنی ماں نال زنا کرنا میں کدی یہ لفظ دا بولدا مصطفیٰ دے منبر تے بیٹھ کے جے میرے کریم نبی نے نہ بولے ہوندے میں کدی نہ بولدا او لوگو غریباں دیاں غربتاں دا مزاق اڑان والے ہو غریباں دی بے بسی دا مزاق اڑان والے ہو غریباں نو لکھ دے کے 1.5 لاکھ دا مطالبہ کرن والے ہو اللہ دا قرآن سنیو سورہ بقرہ وچ اللہ ضمیر نو جھنجھوڑ کے ارشاد فرما رہی ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین فإن لم تفعلوا فأذنوا بحرب من اللہ ورسولہ فإن تبتم فلکم رؤوس اموالکم لا تظلمون ولا بھیا ذہن حاضر نے ساریاں دے اللہ توڑے بچے نو شفا عطا فرمائے جنہ دے گھر چ بیماریاں نے اللہ شفا ماں چ بدل دے گے اللہ ساڑیاں برائیاں نو نیکیاں چ بدل دے گے وہ بدل سکتا جی وہ اتھارٹی ہے قرآن وچ موجود ہے توبہ کر لئیے تے وہ گناہاں نو بھی نیکیاں چ بدل چھڑ دے انہوں کو ڈکن والا نہیں قبلہ اللہ فرماندہ جی یا ایھا الذین آمنوا اے ایمان والیو اتقوا اللہ اللہ کو ڈر جاؤ وذروا ما بقی من الربا گزشتہ راہ صلوات آئندہ راہ احتیاط پچھے جو ہو گیا ہن جڑی باقی دی سود دی رقم میں معاف کر دیو چھوڑ دیو ختم کر دیو سود دا نظام ان کنتم مؤمنین اگر تسی ایمان والے ہو اگلا جملہ سنی پاور ہے جرت ہے تے خدا ذوالجلال دا اے فرمان سن کے پھر سود کھان دی کوشش کریں پھر غریباں نو لٹن دی کوشش کریں جے جرت ہے اللہ فرماندا ہے فَإِن لَّمْ تَفْعَلُوا کہ جے تسی ساڈے روکن دے با وصف نہ رکے فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ پھر سودیو سود خورو اللہ تے دے رسول نال جنگ کرن واسطے تیار ہو جاؤ بابیو پھر اللہ نال جنگ کون مائی دا لال کر سکدا ہے وہ تے چڑیاں کولوں باز مروا چھڑدا ہے ابابیلاں کولوں ہاتھیاں دے مکھو ٹھپوا چھڑدا ہے معوذ تے معاذ ورگے ننے اسلام دے سپاہیاں کولوں محمد دے چھوٹے چھوٹے صحابیاں کولوں ابو جہل ورگے مغرور سرداراں دے غرور خاک کے بدر وچ ملا چھڑدا ہے مچھراں ورگی کمزور تے معمولی مخلوق کولوں نمرود ورگے بادشاہاں دے پھٹے چکوا چھڑدا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر
اور ساڈا سونا رب نعرہ تکبیر سود کھان والیو اللہ کولوں ڈر جاؤ اللہ فرماندا ہے معافیاں دے دیو غریباں دا جڑا سود لینا جے ختم کر دیو اس نظام تو توبہ کر لو وَإِن تُبْتُمْ فَلَكُمْ رُؤُوسُ أَمْوَالِكُمْ اگر تسی توبہ کر لو گے پھر تواڈے جڑے مال نے نا اصلی مال او تواڈے ہو گئے اسی تانوں اے نہیں کہندے لکھ دتا جے تے لکھ چھڈ دیو نہیں لکھ واپس لے لو پر جڑا 1.5 لاکھ مکیا جے نا 50,000 اتلا معاف کرو سودی نظام نو ہوا نہ دیو سود ختم کرو توبہ کرو اصل رقم اپنی لے لو لا تظلمون ولا تظلمون نہ تسی ظلم کرو نہ تواڈے تے ظلم کیتا جائے ہائے ہائے اللہ دا نظام کتنا حسین تے کتنا خوبصورت نظام میرے پترو اللہ سانو سود دی لعنت تو بچاوے آمین کہنے اگر تواڈے چ کوئی بندہ غلطی کر دے جاندیاں ہی سارا نظام ختم کر دے وے اور بینکاں وچ جا کے پیسے جمع کرا کے سود کھان والیو اللہ رسول نال جنگ واسطے تیار رہو اپنی ماں نال نکاح کرن تو وڈا گناہ جے اگلیاں گلاں تسی ساریاں آپ جان دے ہو اگلا منظر معراج پیش کرن لگا سرور کائنات علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے پھر ٹردیاں براق اڑدیاں ایک اور مقام تے پہنچیا قبلہ ایتھے چھوٹی جی ایک گل ہور کر جاواں قرضہ دے کے تے ودا چڑھا کے پیسے نہ منگو قرضہ دو تے جتنا دیتا جے اونا ہی واپس لے لو ابن ماجہ شریف وچ حدیث موجود جے میری تے تواڈی کملی والے آقا سرکار کائنات میرے تے تواڈے کملی والے آقا سرکار سید ابرار ارشاد فرماندے نے معراج والی شب میں جنت دے دروازے اوتے ایک عبارت لکھی ہوئی ویکھی کہ صدقہ دا ثواب 10 گنا قرضہ دا ثواب 18 گنا میں پوچھیا جبریل وجہ صدقے تو 8 گنا زیادہ ثواب قرضے دا عرض کیتا لجپالا اس واسطے صدقہ تے کوئی بھی بندہ منگ سکتا ہے پر قرضہ مجبور بندہ منگدا ہے جدوں نکو منہ چول جاوے کوئی بندہ قرضہ نہیں منگدا جدوں تک مجبور تے بے بس نہ ہو جائے جدوں تک او دے بیڑے وچ فاقے نہ آ جائے جدوں تک او دی بیٹی پٹی نہ ہو جاوے کوئی رشتہ نہ لوے جدوں تک مجبور نہ ہو جاوے جدوں تک او دے آنگن وچ بے بسیاں تے بے کسیاں رقص نہ کرن لگ پین ادو تک کوئی بندہ قرضے نہیں منگدا اے عادتاً جڑے بندے قرض منگ کے تے دوڑ جاندے نے شہر تے پنڈ بدل لینے پتر میں انہاں دی گل نہیں کردا او تے واردات ہی نے نا میں مجبور حضور دے امتیاں دی گل پیا کرنا وا آمینہ دلال فرماندے نے میں معراج دی رات ویکھیا جنت دے دروازے تے لکھیا ہویا ہے جڑا قرض دےوے گا اونوں 18 گنا ثواب ملے گا ہن اگلا منظر معراج ملاحظہ ہوئے قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا الدر المنصور فی التفسیر بالمأثور دے اندر اے منظر معراج موجود ہے سرور کائنات ارشاد فرماندے نے پھر چل دیاں اسی ایک مقام تو گزرے میں دیکھیا ایک جماعت اس جماعت وچ عورتاں وی نے مرد وی نے تے بیٹھے ہوئے نے انہاں دے قریب پجیا ہویا روسٹ کیتا ہویا خوشبودار خوشنما خوش رنگ ٹیسٹی خوشبودار خوش ذائقہ گوشت پیا ہوا ہے لیکن اس اپنے موجود اپنے سامنے موجود اپنے کول موجود گوشت نو چھڑ کے روسٹ گوشت نو چھڑ کے خوشبودار ٹیسٹی گوشت نو چھڑ کے دور پے ہوئے مردار اچ جا کے اپنے دند مار دینے اپنا منہ کالا کر دینے میں پوچھی استغفر اللہ جبریل منہا اولائی اے جبریل کون بدبخت لوگ نے جنہاں نو اتنی سینس نہیں قبلہ توجہ کریو خاص طور تے جڑے شادی شدہ بندے تواڈے ضمیر دی عدالت تے دستک دین دی کوشش کرن لگا آمینہ دلال فرماندے نے جبریل نے قدم چوم کے عرض کیتا لج پالا یو مرد نے جڑیاں ہیرے ورگیاں شہزادیاں قسم دیاں اپنیاں ووٹیاں تے بیویاں چھڑ کے پار چکلیاں تے جا کے کعبہ خانیاں تے جا کے کوٹھیاں تے جا کے کنجریاں تے نوٹ سٹ دے زل لوکاں دیاں دھیاں پینا دیاں عزتاں نال کھیڑ دے زل یو بدکار تے بے حیا عورتاں نے اپنے بھولے پالے شوہراں تے خامداں نو چھڑ کے اللہ کا دیا مرداں نال پھر دیا زل
گندے گندے کردار دے مالک مرد، ناپاک کردار بدبودار وجودہ تے روحاں دے مالک مرد تے عورتوں نے، زانی لوگ نے جنہاں نو شریعت دا خیال کوئی نہیں سی۔ اللہ دا قرآن سنیو ذرا، اللہ فرماندا ہے وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشَةً وَسَاءَ سَبِيلًا۔ بلند آواز سے سبحان اللہ۔ صدقے جاما اللہ فرماندا ہے لا تقربوا الزنا، لوگو زنا دے قریب بھی نہ جائو، انہو کان فاحشہ، اے بے حیائی جے، اے فحاشی جے، اے اریانی جے، اور ساء سبیلا، اے برا رستہ جے۔ لوگو اگر اس رستے تے ٹرو گے شیطان دے ہمراہی تے ہم سفر بن کے جہنم دیاں منزلہ تک پہنچ جاؤ گے، تڑے ابدی ٹھکانے نارے دوزخ دے ہون گے۔ اور اگر مصطفیٰ کریم دے ہم راہی بن گئے، اللہ دے نیکوکار بندیاں دے ہم راہی بن گئے، جنت دیاں منزلاں تواڈے قدماں نو چوم لین گیاں۔ جی اچھا بیٹے، اللہ پاک تیرے مسائل حل فرمائے، اللہ پاک تیریاں مشکل کشائیاں فرمائے، آمین کہہ دیو۔ اے بھی بچیاں دا گمان ہوندا ہے کہ اسی جمعے دے اجتماع وچ دعا کراواں گے تے ساڈی سنی جائے گی۔ اللہ انہاں دی خوش گمانی دے مطابق اللہ پاک انہاں بچیاں دیاں دعاواں قبول فرمائے۔ اونچی آواز سے بول دیں آمین۔ قبلہ توجہ کرنا ذرا، اے جڑیاں کڑیاں وال کٹ کے دوپٹے سٹ کے پینٹاں شرٹاں ادیاں ننگ مننگیاں ہو کے لاہور دے چوراہیاں تے سڑکاں تے نکلیاں، کراچی دیاں سڑکاں تے اسلام آباد دیاں سڑکاں تے، جنہاں نے سلوگن اٹھائے، جنہاں نے بینرز گندے بینر اٹھا کے جنہاں نے سڑکاں تے احتجاج کیتا۔ اے بندے سوچ دینے شاید مولویاں دے خلاف احتجاج ہے، منیر صاحب اللہ دی قسم ہے اے مولویاں دے خلاف نہیں، اے محمد عربی دے دین متین دے خلاف نے، اے ساڈے کلچر دے خلاف نے۔ انہاں نو بھول گیا اسی یہ ملک پاکستان کس بنیاد تے لیا سی؟ ایک کوئی بنیاد سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اس وطن وچ عبادت ہوئے گی تے ایک اللہ دی ہوئے گی، شریعت ہوئے گی تے ایک محمد دی ہوئے گی۔ کڑیو تسی ساڑیاں کچھ نہیں لگ دیاں، ڈونٹ مائنڈ، میں نہیں کسے نو مائی ڈاٹر کہنا، میں نہیں کسے نو تیرانی کہنا۔ اللہ زندگیاں دے وے ساڑیاں ماں والو، اللہ زندگیاں دے وے ساڑیاں عفت معاب پہنا لو۔ اور تسی ساڑیاں کچھ نہیں، اسی ایمیں انہاں پٹیاں ٹھیریاں نو جڑیاں وال کٹ کے چٹے چاٹے تے بازاراں چاہ کے محمد تے دین دے خلاف نعرہ لاں دیاں نے، ساڑی پھرکی کو نہیں اسی اممہ کہیے، اور اسی اممہ کوئی نہیں کہنا۔ ساڑیاں ماما نو اللہ سلامت رکھے، اور پترا تیری غیرت والی ماں نو سلام، اور تیریاں بہناں نو سلام، ساڑیاں تیاں تے بہو بیٹیاں نو سلام۔ جنہ دے خاندان وچ سگا بھی فوت ہو جائے، کہندیاں نے بھیا آواں گیا پر پہلے میاں دی اجازت لواں گی۔ سانو اے پدر شاہی ٹھا والے نعرے مارن والیاں کڑیاں کچھ نہیں ساڑیاں لگ دیاں۔ اسی اللہ دی قسمیں اسی مر بھی سکنے ہیں تے مار بھی سکنے ہیں، قوت برداشت جواب دے گئی تے لوگوں بڑے پچھتا ہو گئے۔ مت سرکار کائنات دے لے آندے ہوئے قرآن نل پنگا لو، مت حضور دی شریعت نل پنگا لو۔ قبلہ توجہ کرنا، قصور کے دے حدیث دا آئینہ قرآن دا آئینہ سامنے رکھن لگا۔ اے جڑیاں کڑیاں نے سلوگن اٹھائے، بینر اٹھائے، کہندیاں نے اگر اتنا ہی پردہ عزیز ہے تو میں برقع کیوں پہنوں؟ تم اپنی آنکھوں پہ پٹی باندھ لو، چلیے تینوں پتہ ہی نہیں۔ وہ قرآن پٹیاں بندن دا حکم پتہ کینج دیندا ہی؟ اللہ فرماندا ہے قل للمؤمنین، پیارے حبیب ان سارے ایمان والے مرداں نو کہو جدوں باہر نکلن نا یغضوا ابصارہم، اپنی
اکھاں دے بویاں تے پلکاں دے پردے سٹ لے بولنا یار اچھی آواز نال لیکن جدوں ایمان والیاں عورتاں نو مخاطب کیتا انہاں نو بھی فرمایا اپنیاں نظراں جھکا لو قبلہ ہن پردے دا حکم سننا اللہ سورہ احزاب وچ ارشاد فرما رہا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم اللہ فرماندہ ہے پیارے حبیب قلی ازواجی کا کروں پردے دو حکم دے وہ سب تو پہلے فرسٹ آف آل اپنیاں بیویاں نو پردے دا حکم دے وہ لجپال نبی آمینہ دے لال نبی و بناتی کا اپنیاں بیٹیاں نو ارشاد فرماؤ و نساء المؤمنین پھر مومنہ دیاں بیبیاں نو ارشاد فرماؤ یدنین علیہن مل جلابیبہن و جدوں باہر نکلو اپنیاں چادراں اپنے پاک وجوداں تے سٹ لو مت وج گئی اسلام آباد دی سڑک تے نکلن والی کڑی دی وہ کہندی ہے اپنی آنکھوں پہ پٹی باندھ لو تے جوں جے سامان رکھیا ہوئے گھر تے چوری ہو جائے تے تھانے دار کو رپورٹ لکھوان جائے تو کہنا بسم اللہ جدوں چور پھس گئے تینوں بلا لواں گے تے جے راشد صاحب سامان رکھیا ہوئے بندے نے باہر جہاز والے چوک وچ تے تیناں دناں بعد جا کے کہے جی ڈاکو پھڑنے نے تھانے دار نے کہنا ہے پولیسیوں پہلے پھڑ کے لمیاں پاؤ نا انہوں وہ ایدہ تے پہلے دماغ سیٹ کرو نا وہ سامان تیرا سی بار کیوں رکھیا سی وہ جہاز والے چوک دا ٹھیکیدار تو ہے اندے گل نو سمجھے نہیں میں کی کہی جاننا سامان جو عزت والی عورت دا ہے وجود جو عزت والی عورت دا ہے تے پھر پردہ بھی تے انہیں کرنا ہے نا اپنے وجود نو لکانا بھی تے انہیں ہے نا چل کوئی گل نہیں جے توں ایڈی سستی اپنے آپ نو سمجھے آئے تے کڑیے اسی تیرے نال متھا تے نہیں لانا ٹھیک ہے تو ٹکے ٹکے تے ویک ٹکے ٹکے تے ویک تو کدی بوائے فرینڈ دے ہتھی ویک کدی کسٹمر دے ہتھی ویک اسی طرح کی بگاڑ لینا ہے وہ ساڑیاں تیاں پہنا دیاں عزتاں انشاءاللہ خیر رکھے اللہ اندہ تیاں پہنا تے ماما بہواں بیٹیاں دیاں عزتاں نو سلامت رکھے اللہ دی قسمیں اسی تے انہاں تیاں نو سلام کرنے ہیں انہاں ماما نو سلام کرنے ہیں انہاں پہنا نو سلام کرنے ہیں وہ جڑیاں مر جاندیاں نے شوہر دی پاگ دا شملہ تھلے نہیں آن دے دیا پیار نال یار میں قربان جاواں گل دور نکل جائے گی اللہ فرماندا ہے اپنے لباس دے پلو گھونگٹ بنا کے اپنے چہریاں تے سٹ لو ذالک ادنا ان یعرفن فلا یؤذین اللہ فرماندا ہے اے انہاں واسطے بہتر ہوے گا انہاں دی آئیڈینٹی نہیں ہوے گی پہچان نہیں ہوے گی پتہ نہیں چلے گا اے میاں صاحب دی بیٹی ہے اے خان صاحب دی بیٹی ہے اے چودھری صاحب دی بیوی ہے اے حضرت صاحب دی بیوی ہے اے قاری صاحب دی بیٹی ہے اے شاہ جی دی بیٹی ہے پتہ نہیں لگے گا پردے دا فائدہ ہوئے گا تیری آئیڈینٹی نہیں ہو سکے گی حضرات گرامی اللہ ارشاد فرماندا ہے لیکن جنہ لوکاں نے اسلام دیاں دھجیاں اڑان دی کوشش کی تھی انہاں نو اللہ ڈانٹ رہا ہے وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا اللہ فرماندا ہے جنہ مومن مرداں تے عورتاں نے اللہ دی شریعت نال بغاوت کیتی او لوگو سن لو انہاں دا انجام کی ہوے گا او جہنم دا بالن بنن گے کیونکہ لوگو مومن عورت ہووے مومن مرد ہووے مومنہ عورت ہووے جدوں اللہ کسی چیز دا فیصلہ کر دے وے او دا رسول کسی چیز دا فیصلہ کر دے وے مومن عورت تے مومن مرد کو اختیار ہی نہیں رہندا
اس فیصلے وچ رد و بدل کر سکے۔ اللہ دی قسمیں ساڈے مسلمان مرد تے ساڈے مسلمان عورتاں اوہی ساڈے بہناں بھرا نے جڑے قرآن نو مندے نے، مصطفیٰ دے خوشبودار فرمان نو مندے نے۔ قبلہ توجہ کرنا ذرا، قصور کے دے حدیث دے آئینے وچ ویکھنا ذرا۔ میں حدیث مصطفیٰ پڑھن لگا امام طبرانی علیہ الرحمہ دی المعجم الاوسط وچوں ان ابی موسیٰ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الحیاء والایمان مقرونان لا یفترقان الا جمیعا او کما سرکار فرماندے نے حیا اور ایمان دو میں مقرونان اکھٹیاں قریب قریب پاس پاس رہن والیاں چیزاں نے، یہ دو میں لا یفترقان ایک کدی جدا نہیں ہوندیاں الا جمیعا مگر کٹھیاں ہی جدا ہوندیاں نے۔ مصنف ابن ابی شیبہ وچ ڈیٹیل موجود ہے۔ سرکار فرماندے نے حیا اور ایمان ایک جگہ تے رہن والیاں چیزاں نے، جدوں حیا چلی جاوے ایمان بھی رخصت ہو جاندا ہے۔ بلکہ ابن ماجہ شریف کتاب الزہد وچوں حدیث سننا عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان لکل دین خلقا وخلق الاسلام الحیاء او کما قال سرکار فرماندے نے ہر دین دا کوئی نہ کوئی اخلاق ہوندا ہے، دین اسلام دا اخلاق حیا جے۔ ہر دین دا کوئی نہ کوئی خلق کوئی نہ کوئی اخلاق ہوندا جے۔ سرکار فرماندے نے لوگو دین اسلام دا خلق تے اخلاق حیا جے، بلکہ ضمیر دی عدالت دے دروازے تے ہاتھ پر کے کنڈی کھٹکھٹان واسطے دستک دے کے تے آپ احباب نو جگان دی کوشش کرن لگا وا۔ قبلہ امام خرائطی علیہ الرحمہ دی مکارم الاخلاق وچ حدیث موجود ہے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اول ما يرفع من هذه الامة الحیاء والامانة فصلوهم اللہ تبارک وتعالی او کما قال۔ سرکار فرماندے نے لوگو سنیو ذرا حیا والے لوکاں نو مخاطب کر رہے ہیں، عورت مارچ والے گندے لوکاں نو نہیں، ناپاک کردار دے مالک لوکاں نو مخاطب نہیں کر رہے، حضور دے سچے سچے کرداراں والے کرداراں دے مالک غلامان مصطفیٰ نو مخاطب کر رہے ہیں۔ توجہ کریو، سرکار فرماندے نے اس میری امت وچوں سب تو پہلے جڑیاں چیزاں اٹھا لیاں جان گیاں الحیاء والامانت، حیات امانت نہ چیزاں چو پہلیاں چیزاں نے۔ حضور فرماندے نے فصلوہم اللہ تبارک و تعالی، اللہ کولوں حیا بھی منگیا کرو، اللہ کولوں امانت بھی منگیا کرو۔ امانت داری، ایمانداری، دیانت داری اور حیا داری اللہ کولوں منگیا کرو۔ اقبال دا کلام سنان لگا، اقبال نے ترجمہ کیتا یا رب دل مسلم کو وہ زندہ تمنا دے۔ مل کے کبو گے تھے انشاءاللہ رونق بن جائے گی۔ ساریاں نے دعا پڑھنی ہے یا رب دل مسلم کو وہ زندہ تمنا دے، یا رب دل مسلم کو دل مسلم کو وہ زندہ تمنا دے، جو قلب کو گرما دے، جو روح کو تڑپا دے، جو قلب کو گرما دے، جو روح کو تڑپا دے۔ ایک باری سینے چو آواز آوے یا رب دل مسلم کو وہ
رب دل مسلم بھٹکے ہوئے آہو کو پھر سوئے حرم لے چل بھٹکے ہوئے آہو کو پھر سوئے حرم لے چل بھٹکے ہوئے آہو کو بھٹکے ہوئے آہو کو بھٹکے ہوئے آہو کو بھٹکے ہوئے آہو کو پھر سوئے حرم لے چل اس شہر کے خوگر کو پھر وسعت صحرا دے یا رب دل مسلم کو وہ زندہ میں بلبل نالا ہوں اس اجڑے گلستان کا میں بلبل نالا ہوں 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 اس اجڑے گلستان کا تاثیر کا سائل ہوں محتاج کو داتا دے یا رب دل مسلم کو وہ زندہ قبلہ بہت شکریہ توجہ کرنا سفر معراج اگے شروع ہویا سرکار کائنات نے کچھ مثالاں بھی ویکھیاں حضور نے ایک مقام تے ویکھیا ایک پتھر ہے پتھر وچ ایک چھوٹا جیا سوراخ ہے اس سوراخ وچ ایک بڑا سارا بیل نکل آیا ہن او نکل کے دوبارہ وچ گھسن دی کوشش پیا کردا ہے بہزار کوشش او اندر نہیں جا سکیا سرکار نے پوچھیا جبریل کی مطلب عرض کیتا حضور اے انہاں بندیاں دی مثال جڑے لمیاں چھڑ دینے پھر پورا نہیں اتر سکتے منہ چوں گل تے کڈ دیندے نے پر پورا نہیں اتر سکتے سرکار کائنات فرماندے نے پھر تھوڑا جیا ہور اگے گئے میں ویکھیا ایک بندہ ہے او دے موڈیاں تے پہلے ہی بڑا بوجھ ہے لکڑیاں دا گٹھا بن کے اونے پھولا بنا کے موڈیاں تے رکھیا ہے لیکن پھر بھی رستے چوں مزید لکڑیاں چک کے گٹھے چ شامل کری جاندا ہے میں پوچھیا جبریل کی مطلب عرض کیتا حضور تہاڈی امت دا او بندہ ہے جڑا لوکاں کولوں امانتاں لے کے کھائی جاندا ہے پہلے یہ دے موڈیاں تے بڑا بوجھ ہے مزید امانتاں دا بوجھ چکی جاندا ہے استغفر اللہ اللہ سانو نیک انسان سچا مسلمان بنائے سرور کائنات ارشاد فرماندے نے امام بہقی دی دلائل النبوہ وچوں روایت پڑھن لگا سرکار فرماندے نے اگے گئے میں دیکھیا کچھ لوگ نے وہ کھیتی باڑی کر رہے نے بیج سٹ دینے اسی وقت ٹھنڈیاں ہواواں چل دیاں نے بارش پہندی ہے او کمپلاں پھٹ دیاں نے ہلکے ننے پودے کمپلاں دی شکل چ اگ دینے تے تناور جلدی پودے بن جاندے نے اتے سٹے لگ جاندے نے سٹیاں چ غلہ پک کے تیار ہو جاندا ہے اسی وقت وڈ لیندے نے اسی وقت بن کے تے پھولے رکھ دینے تے پھر او چھٹ دینے تے غلے دے ڈھیر لگ جاندے نے تے پھر او دوبارہ بیج سٹ دینے پھر او اگ دینے پھر غلہ تیار ہو جاندا ہے سرکار فرماندے نے میں آکھیا سبحان اللہ اے کون لوگ نے عرض کیتا لج پالا وقت تے زکات دین والے غریباں نو صدقے دینا قبلہ ایک کون لوگ نے اے وقت تے زکاتاں دین والے قبلہ اے مسجد دے پیسے قبلہ بابا جی سرکار نے پیش کیتے نے پتر اے پکڑا میاں صاحب نو اللہ تواڈے رزق حلال وچ نزول برکت فرمائے میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سنی جے میں قرآن پاک دی ایک آیت نہ سنا دے اونچی آواز سے اللہ ارشاد فرماندے
فرماندا ہے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ اللہ فرماندا ہے مثل الذین انہاں لوکاں دی مثال ينفقون اموالهم فی سبیل اللہ جڑے اپنے ہتھاں نال کمائے ہوئے مال اللہ دے رستے وچ خرچ کردے نے۔ آئے ہائے مثال تے سن قرآن دی۔ اللہ فرماندا ہے کمثل حبۃ انہاں دی مثال ایک دانے جیسی ہے انبتت سبع سنابل جدوں او دھرتی دی گود وچ چلا جاندا ہے نا ہائے پھر او دے وچوں سٹے نکلدے نے سٹے نکلدے نے سٹے نکلدے نے ہائے ہائے سات سات بالیاں۔ اللہ فرماندا فی کل سنبلۃ مئۃ حبۃ ایک ایک سٹے چ 100 دانے نہیں نہیں واللہ یضاعف لمن یشاء اوے اللہ جے دے سٹیاں چ چاہے دانے ودا وی تے دیندا ہے نا کہ بلا اے اللہ دے رستیاں وچ خرچ کرن والے لوکاں دا ثواب ہے۔ معراج دی رات سرکار نے فرمایا میں جہنم وچ چاتی مار کے ویکھیا کتھے موجود ہے؟ تفسیر روح البیان سورۃ الطلاق دی آیت نمبر 11 دی تفسیر وچ لکھیا ہویا ہے۔ سرکار فرماندے نے میں ایک بندہ ویکھیا جڑا بلدی ہوئی جہنم دی اگ وچ پر اگ نو ساڑ دی نہیں پئی ہے جہنم دی اگ دے اندر پر اگ او دے قریب نہیں آ رہی اگ نو ٹچ نہیں کر رہی مس نہیں کر رہی چھو نہیں رہی۔ میں آکھیا سبحان اللہ جبریل کون بندہ ہے جہنم دی وادی وچ پر جہنم دی اگ دے جسم نو چھو نہیں رہی۔ عرض کیتا اللہ جی پالا حاتم تائی جے لکڑ ہارا حاتم تائی اور لکڑ ہارا کہانی پڑھی سی او تے بندے بولن نہ سبحان اللہ جنہاں نے نہیں سنی میں عرض کر دینا یہ عیسائی آدمی ہے ایمان نہیں لے آندا لیکن سخی ایڈا سی کہ ضرورت مند بندے نو اپنے بوئے تو خالی نہیں سی جان دیندا۔ سرکار کائنات دی بارگاہ چ قدم چوم کے جبریل عرض کردا ہے لج پالا اسلام قبول نہیں کیتا جہنم چ نہیں جا جنت چ نہیں جا سکیا جہنم وچ سٹ دتا گیا پر اے سخی ایڈا سی رب نو دی سخاوت تے پیار آیا ایدی سخاوت تے پیار آیا ایدی سخاوت تے پیار آیا باوجود ہے کہ جہنم میں پر ایدی سخاوت دی بدولت اللہ نے کرم کمائے نے جہنم دی آگے نو ٹچ نہیں کر سکدی۔ قبلہ توجہ کرنا ذرا امام بہقی دی دلائل النبوہ وچوں اگلا منظر پڑھن لگا۔ سرکار کائنات فرماندے نے ٹردیاں میں کچھ لوگ ویکھے مشافرہم کم مشافر الابل سرکار فرماندے نے اونا دے ہونٹ موٹے موٹے جس طرح اونٹاں دے ہونٹ ہوندے نے سجے ہوئے ہونٹ اونا دے قدماں تے لٹک رہے نے۔ اگلی گل سننا فرشتے اگ دے انگارے اونا دے ہونٹاں وچوں ٹھونس کے اونا دے جسماں دے وچ انڈیل رہے نے اسی وقت اونا دے جسماں وچوں پاخانے دے رستے خارج ہو رہے نے۔ استغفر اللہ یہ گلاں کون سنائے تے کون سنے؟ سرکار کائنات نے تڑپ کے پوچھیا جبریل کون لوگ نے؟ عرض کی تہا اولائی الذین یأکلون اموال الیتاما ظلما حضور تہاڈی امت دے او لوگ نے جڑے یتیماں دا مال ظلمن کھا جاندے سن۔ اللہ دا قرآن سن لے سورۃ النساء وچ ارشاد خداوندی اللہ فرماندا ان الذین یأکلون اموال الیتاما ظلما انما یأکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا اور جنہاں لوکاں نے یتیماں دا مال کھادا ظلم کر کے انہاں نے یتیماں دا مال نہیں کھادا بلکہ جہنم دی اگ دے انگارے اپنے پیٹاں وچ بھر لے۔ دعا منگیا کر اللہ سانو یتیماں نال پیار کرن دی توفیق دے کسے یتیم پتیجے دا حق نہ کھاویں کسے یتیم بھانجے دا حق نہ کھاویں۔ حضور دی حدیث جس گھر وچ مسلماناں دے جس گھر وچ کسے یتیم نال برا سلوک ہو رہا ہوئے مسلماناں چو سب تو گھراں چو برا گھر ہووے تے سب گھراں چو چنگا گھر مسلماناں دا ہووے جدے وچ کوئی یتیم پال رہا ہووے تے اودے نال حسن سلوک ہو رہا ہووے تے میں ترجمہ کیتا نظر انداز نہ کریو
صدا کوئی یتیماں دی نظر انداز نہ کرو صدا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی اور محمد دی یتیمی یاد کر کے دل نو سمجھاویں محمد دی یتیمی یاد کر کے دل نو سمجھاویں نظر نو جے بری لگے ادا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی صدا رحمت دے بدلاں دی رہے گی چھاں تیرے گھر تے صدا رحمت دے بدلاں دی رہے گی چھاں تیرے گھر تے جگہ تو اپنے بیڑے وچ بنا کوئی یتیماں دی جگہ تو اپنے بیڑے وچ بنا کوئی یتیماں دی تسی بھی کہہ لو خدا بھی رد نہیں کردا دعا کوئی اور سکینہ سوچ بھی ہوے گی وچ بازار کوفہ دے سکینہ سوچ بھی ہوے گی وچ بازار کوفہ دے کہ شاید وے بھی ہندی سزا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی اور جے اکھاں ہن وی نہ روویں کتے پتھر نہ ہو جاوے جدوں میں مر گیا کدی میں یاد آواں تے میری تقریر اور کوئی تانوں چیتے آوے نہ آوے اے میری یتیماں دے حق وچ وکالت والی تقریر ضرور یاد کریا کرو ضرور یاد کریا کرو تے میرے حق وچ دعائے بخشش کریا کرو جے اکھاں ہن وی نہ روویں جے اکھاں ہن وی نہ روویں کتے پتھر نہ ہو جام کہانی تو ظہیر احمد سنا کوئی یتیماں دی کہانی تو ظہیر احمد سنا کوئی توجہ کرنا ٹائم میرا مک گیا آخری منظر پیش کرن لگا سرور کائنات علیہ السلام دی حدیث سماعت کرنا علامہ امام ابن ابی الدنیا علیہ الرحمہ دا رسالہ الاولیاء بیروت دا چھاپا صفحہ نمبر 38 اتے حدیث نمبر 95 پیش کرن لگا سرکار فرماندے نے معراج دی رات جدوں میں عرشاں تے گیا حضور فرماندے نے رأیتو برجل مخیب فی نور العرش میں دیکھیا ایک نوجوان ایک بندہ ہے جڑا عرش دے نور وچ لپٹیا ہویا ہے میں پوچھیا ہے جبریل کون خوش نصیب ہے جملہ سنیو سرکار فرماندے نے میں فرشتیاں نو مخاطب کر کے پوچھیا من ہادا ملکن کون ہے یہ کوئی فرشتہ ہے قیل لا عرض کیتا گیا نہیں حضور اے نور وچ لپٹیا ہویا شخص اے فرشتہ نہیں سرکار فرماندے نے میں پوچھیا من ہادا نبی کون ہے کوئی نبی ہے
تسی کہو گے رکیا کیوں ہے تھے یہ کوئی سبحان اللہ والی گل بندی سی پتہ کیوں کیونکہ حضور دی حدیث دستی ہے سرکار دا بھی عقیدہ ہے نور دا تعلق صرف نہیں نبی نال بھی ہو سکتا ہے عقیدہ سن کے مل کے کہنا یار سبحان اللہ سرکار فرماندے نے میں مستفسر ہو کے پوچھیا اے جبریل من ہادا نبی کون ہے کوئی نبی نور چ لپٹیا ہویا قیل لا آکھیا گیا نہیں سرکار نے پوچھیا جبریل نو یا دیگر فرشتیاں نو من ہادا پھر کون ہے عرض کیتا گیا لجپالا یہ او بندہ ہے جدے وچ تین خوبیاں سرکار نے مسکرا کے پوچھیا کیڑیاں خوبیاں فرشتے مسکرا کے قدم چوم کے کہندے نے لسان ہو من ذکر اللہ اس بندے دی پہلی خوبی ہے سی ہر ویلے ایدی زبان اللہ دے ذکر وچ بھیجی رہندی سی اے دم دم کہندا رہندا سی اللہ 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 فرمایا فرشتے اور دوسری خوبی دیتی ہے عرض کی قلب معلقم بالمساجد ایدہ دل مسجدہ وچ اٹکیا رہندا سی مطلب کہ ہر ویلے مسجدہ نال پیار کردا سی مسجد چو باہر آندا سی ذہن اور دل اوتھے ہی رہندا سی ایدہ تیسری خوبی کیڑی ہے فرشتے قدم چوم کے کہندے نے لم یستسبا لوالدیہ قطو اس نوجوان کے ذریعے نال ماپیوں کی کبھی بے عزتی نہیں ہوئی اس بچے نے اس بندے نے اپنے ماپیوں کو کبھی گال نہیں کڑوائی کی مطلب اپنے عمل نال اپنے باپ تے اپنی ماں کی کبھی توہین نہیں ہون دیتے ظہیر شاہ ہاشمی ہاتھ جوڑ کے کہندے اور نئی نوجوان نسل کبھی سوچیا اور جے ماپیوں کی بے عزتی نہ کران والے بندے دا اے مقام ہے اور ماپیوں دی لگتا کوٹ کے اور پیر دو کے پینا لیانا مقام کی ہوئے گا اپنے ماپیاں دا ادب کرو اے میری بیٹے ٹائم اوور ہو اگلے جمعے تیری فرمائش پوری کریں گے توجہ ہے قبلہ ساریاں دی میری ہمشیرہ رحمت اللہ علیہ اللہ کریم میرے سمیت جڑے بندے میں ماں باپ واسطے دعا کرن کہنے نے میں بڑے اچھے لگے بیویاں نال تے ہر بندہ ہی پیار کردا ہے بچیاں نال تے ہر بندہ ہی پیار کردا ہے ماپیاں نال خوش نصیب لوگ پیار کرتے ہیں ہاں میری ہمشیرہ محترمہ پیر سید شہباز حسین شاہ صاحب رضوی دامہ اقبال ہودی والدہ ماجدہ میری آپا انتقال فرما گئیاں انا للہ و انا الیہ راجعون بعد از نماز مغرب انہاں دی نماز جنازہ 153 گاف بے بلگن اے ٹوبے دے پنڈے اتھے ادا کیتی جائے گی میں اپنے انہاں پانجیاں دی جنت انہاں تو دور ہو گئی میرے پانجیاں دی جنت انہاں تو دور ہو گئی میں اظہار افسوس کرنا چاہنا اور آخری کلام انہاں دے اتھروہاں دے نام کرنا چاہنا اسی واسطے میں روایت لے کے آیا سی کہ ویکھو جڑا ماں باپ نو گال نہ کڈن دے وے ماں باپ دی بے عزتی دا سبب نہ بنے جی انہوں اللہ عرش دے نور چ لپیٹ کے رکھ دے جڑا ساری عمر ماں نو لے کے ہسپتالاں دے چکر کٹدا رہیا جنہیں ماں نو تلی دا چھالا بنا کے رکھیا جنہیں باپ نو موڈیاں تے چک کے عمرے کرائے اوہ انہاں نوجواناں دا کی مقام ہوئے گا تے میں لکھیا ہے ماں باپ دی عظمت دا اظہار نہیں ہو سکدا مل کے میرے نال کہو
اللہ جانے اگلا جمعہ کسی نے ویکھیا ہے آن والے ساہ دا بھروسہ نہیں اگلے جمعے ملاقات ہووے نہ ہووے زندگی دے ہر لمحے نو اپنی زندگی دا آخری لمحہ تصور کریا کرو ماپیاں نال ماں باپ تے ماپیاں نال اظہار محبت کرنے ماں باپ نال پیار دا اظہار کرنا ہے تے کہنے ماں باپ دی عظمت دا اظہار نہیں ہو سکتا ماں باپ دی عظمت دا اظہار ماں باپ دی عظمت دا اظہار نہیں ہو سکتا ہے او در یارو جیڑا پار نہیں ہو سکتا ہے او در یارو جیڑا سکتا ہے او دریا یارو جیڑا پیار نہیں ہو ہے او دریا یارو جیڑا پار نہیں یارا رشتے داراں دے پیار بجا لیکن یاراں رشتے داراں دے پیار بجا لیکن ماں باپ دے پیار جیا کہنا یار کوئی پیار نہیں ہو سکتا جی ماں باپ دے پیار جیا کوئی او جے تینوں کوئی ماں دے پیار جیا پیار کرنا لب جائے تو منوں میں ملائی اور جے تینوں تیرے ابا جی نال ود کے کوئی شفقت اٹھانا لب جائے 0345 76 77 175 فون کر کے میں قسمت آنے ہارے نو بھی دسی ماں باپ دے پیار جیا کوئی پیار نہیں ہو سکتا ماں باپ دے پیار جیا اللہ تواڈے میرے ماں باپ دی بخشش و مغفرت فرمائے میری ہمشیرہ مکرمہ رحمت اللہ علیہا دے درجات بلند فرمائے وما علینا الا البلاغ